जाए जदन हजरत सैयदना हुसैन रज़ी अल्लाह तआला इन्ने अल्फाज खत्म हुए ने उधरों दूसरी सैड तू तीर आउंदा है। लोगो किड्डा वड्डा जुल्म दियां दास्ताना बयान कर दिओ, जुल्म सुन दिओ। जिड्डा वड्डा जुल्म नबी दी आल दे नाल होया है, जिड्डा वड्डा जुल्म हजरत सैयदना हुसैन रज़ी अल्लाह तआला अन्हु दे नाल होया है। अल्लाह दी कसम है एडा वड्डा जुल्म किसे दे नाल नहीं होया। आउं दूसरी सैड तू तीर आउंदा है, तीर आ करके अली असगर दे हलक दे विच लगदा है। हजरत सैयदना हुसैन रज़ी अल्लाह तआला कूफे दी सरजमीन बेटे नू उठा करके जमीन ते रख देने, जमीन ते रख करके अपने हाथ दे नाल तीर नू खिच देने। जिहड़ा खून निकलदा है खून नू इंज आसमान दे वल बुलंद कर देने, बुलंद करके आप आंदे ने ऐ मेरे अल्लाह हुसैन तेरे कोलों सबर मंगदा है। अल्हम्दुलिल्लाह नहमदुहु नस्तईनुहु व नस्तगफिरुहु व नु'मिनु बिही व नतवक्कलु अलैहि व नऊज़ु बिल्लाहि मिन शुरूरि अनफुसिना व मिन सय्यिआति आमालिना। मन यहदिहिल्लाहु फला मुज़िल्ल लहु वमन युज़लिल्हु फला हादिय लहु व अशहदु अल्ला इलाहा इल्लल्लाहु वहदहु ला शरीक लहु व अशहदु अन्न मुहम्मदन अब्दुहु व रसूलुहु। अम्मा बादु फ़इन्न अहसनुल हदीस किताबुल्लाह व खैरल हदी हदी मुहम्मदिन सल्लल्लाहु तआला अलैहि वसल्लम व शर्रल उमूर मुहदसातुहा कुल्ल मुहदसतिन बिदअह कुल्ल बिदअतिन ज़लाला व कुल्ल ज़लालतिन फिन्नार। अम्मा बाद फ़अऊज़ु बिल्लाहिस समीइल अलीम मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। वला तक़ूलू लिमन युक़तलु फ़ी सबीलिल्लाहि अम्वात बल अहयाउ वलाकिन ला तशऊरून। क़ाल अल्लाहु तआला फ़ी मक़ामिन आख़र अल्लज़ीना इज़ा असाबतहुम मुसीबा क़ालू इन्ना लिल्लाहि व इन्ना इलैहि राजिऊन। आमन्तु बिल्लाहि सदक़ल्लाहुल अज़ीम।
ہر قسم دی تعریف توصیف کبریائی بڑائی اس اکیلے اللہ وحدہ لا شریک واسطے جو اکیلا بے نیاز بے پرواہ جویں چاہے جس طرح چاہے جس حال وچ چاہے سب کچھ کرن تے قادر جس نو چاہے عزت عطا فرمائے جس نو چاہے عزت عطا فرما کے دوبارہ ذلیل کرن تے بھی قادر مختصر حمد و ثنا تو بعد درود السلام آقائے دو جہاں امام کائنات امام الہدا والی بطحا امام الاولین امام الآخرین امام الحرمین امام القبلتین جد الحسن والحسین رب دے پیارے محبوب رب دے پیارے حبیب جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس و اطہر تے معزز سامعین حضرات اس تو پچھلا جمعہ سماعت فرما چکے ہو فضائل حضرت سیدنا حسن و حسین رضی اللہ تعالی عنہما آج دائے خطبہ جمعۃ المبارک حضرت سیدنا امام حسین رضی اللہ تعالی عنہ آپ دی شہادت واقعہ کرب و بلا جس نے امت محمدیہ نو دو حصیاں دے وچ ونڈ چھڑیا ہے ایک کس طرح دا واقعہ ہویا ہے کہ جی دے اندر ایک نہیں دو نہیں چار نہیں بلکہ 72 نبی صلی اللہ علیہ وسلم دے خاندان دے 72 لوگانوں نحق شہید کیتا گیا اس واقعہ کرب و بلا اے دی آڑ دے اندر پاک باز ہستیاں یعنی خلیفہ اول خلیفہ دوم خلیفہ سوم انہاں چاراں دے اتے تبرہ کیتا جاندہ ہے کیچڑ اچھاڑیا جاندہ ہے آئیے ذرا جائزہ لئیے پہلے واقعہ کرب و بلا 61 ہجری دے وچ ہویا جے 61 60 تے 61 ہجری دے اندر حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ آپ دی وفات 13 ہجری 22 جمادی الثانی خلیفہ دوم حضرت سیدنا عمر رضی اللہ تعالی عنہ آپ دی شہادت 24 ہجری یکم محرم الحرام
خلیفہ سوم حضرت سیدنا عثمان بن عفان رضی اللہ تعالی عنہ آپ دی شہادت 35 ہجری 18 ذوالحجہ نو ہوئی. یہ واقعہ ہویا 61 ہجری نو. اچھا یہ دے نال انہاں پاک باز ہستیاں دا کی تعلق ہے؟ انہاں دے اتے کیوں کیچڑ اچھالیا جاندا ہے؟ سوال ہے نا میرا بھائی، میرے صاحب، میرے ساتھی، انہاں پاک باز ہستیاں نو جڑے انے سال پہلے دنیا تو چلے گئے سن، انہاں نو برا بھلا کیوں کہندے ہو؟ او جی اخیرا اصل دے اندر ہاتھ پچھے انہاں دائی سی، حالانکہ دنیا تو جان تو بعد بھی حضرت سیدنا حسین رضی اللہ تعالی عنہ آپ دی شہادت دی خبر اللہ دے پیارے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ خود دے کے گئے سن. جس طرح حضرت سیدنا عمر رضی اللہ تعالی عنہ آپ دی شہادت اہل حدیث بیان کردہ برحق، حضرت سیدنا عثمان رضی اللہ تعالی عنہ آپ دی شہادت اہل حدیث بیان کردہ ہے وسیع قلب دے نال برحق. حضرت سیدنا علی رضی اللہ تعالی عنہ آپ دی شہادت اہل حدیث بیان کردہ ہے، اور الحمدللہ حضرت علی رضی اللہ تعالی عنہ دی شہادت برحق ہے. جس طرح باقی دے صحابہ مختلف جگہ تے شہید ہوئے، سارے دی شہادت برحق ہے. اسی طرح میرے ویر، میرے صاحب، میرے ساتھی، میرے بھائی، حضرت سیدنا حسین رضی اللہ تعالی عنہ آپ دی شہادت بھی برحق ہے. حدیث دی کتاب دا نام مسند احمد سلسلہ حدیث الصحیحہ. انہاں دونوں حدیث دیاں کتاباں دے اندر اے حدیث صحیح سند دے نال موجود ہے. عبداللہ بن نجی اپنے باپ دے کولونا اس روایت نو بیان کر دینے، انہو سارا مع علیین وَكَانَ صَاحِبِ مِطْهَارَتِ فَلَمَّا غَازَ نَيْنَوَا وَهُوَ مُنْطَلِقٌ إِلَى صِفِّينَ فَنَادَى عَلِيٌّ اصْبِرْ أَبَا عَبْدِ اللَّهِ اصْبِرْ أَبَا عَبْدِ اللَّهِ بِشَتِّ الْفُرَاتِ فَقُلْتُ وَمَاذَا قال دخلت على النبي صلى الله عليه وسلم ذات يوم وعيناه تفيضان فقلت يا نبي الله أغبضك أحد ما شأن عينيك تفيضان قال بل قدم من عندي جبريل عليه السلام قبل فحدثني أن الحسين يقتل بشت الفرات قال فقال هل لك إلى أن أشمك من ترابك قال قلت نعم فمد يده قبضة من تراب فآتانيا فلم أملك عيني
ان ففضته حضرت عبداللہ بن نجی اپنے باپ دے کولوں اس روایت نو بیان کر دینے دھیان نال سننا توجہ دے نال سننا عبداللہ بن نجی دے باپ حضرت سیدنا علی رضی اللہ تعالیٰ انہاں دے لئی وضو دا پانی رکھیا کر دے سن آندے نے کہ میں سفر کر رہا حضرت سیدنا علی رضی اللہ تعالیٰ عنہ دے نال آپ صفین دی طرف جا رہے نے جدن پہنچ دے نے مقام نینوا تے حضرت سیدنا علی مقام نینوا تے پہنچ کے آپ بلند آواز دے نال پکار دے نے آپ فرمو دے نے اے ابو عبداللہ دریائے فرات دے کنارے صبر کریں ابو عبداللہ دریائے فرات دے کنارے صبر کریں حضرت سیدنا علی رضی اللہ تعالیٰ نال خادم پوچھ دائے غلام پوچھ دائے پانی رکھن والا پوچھ دائے کس نو مخاطب کر رہے ہو کس نو کہہ رہے ہو حضرت سیدنا علی رضی اللہ تعالیٰ آپ فرمان لگے ایک دفعہ محراب دے پیارے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم محبوب دے کول داخل ہویا میں ویکھنا کیاں رب دے نبی دیاں اکھاں دے وچ آنسو نے میرا نبی رو رہا ہے اکھاں دے وچ آنسو نے محبوب رو رہے نے میں کیا محبوب نو کس نے پریشان کیتا ہے رب دے پیارے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم محبوب کس وجہ تو رو رہے نے محبوب نے فرمایا علی میرے انہاں نواسیاں دے وچوں میرا نواسا حضرت سیدنا حسین رضی اللہ تعالیٰ دریائے فرات دے کنارے انہوں شہید کر دیتا جائے گا قتل کر دیتا جائے گا پیاسیاں قتل کیتا جائے گا ہونے میرے کو جبریل آئے نے آ کر کے جبریل نے منو کیا ہے رب دیا سونیاں نبیاں تو اڈے اس نواسے نو شہید کیتا جائے گا دریائے فرات دے کنارے پیاسیاں نو شہید کیتا جائے گا جی اگر جے تسی چاندے ہو دریائے فرات او دے کنارے تو انہاں دی شہادت گاہ دی میں مٹی لیا کر کے تو انہوں دے دیواں حضرت سیدنا جبریل علیہ السلام انہاں نے آتا لمبا کر کے مٹی لیا کر کے منو دیتی ہے میں محمد صلی اللہ علیہ وسلم میں اپنی اکھاں تے قابو نہیں رکھ سکیا میں میری اکھاں ڈول پئیاں نے یہ تو اے بھی پتا چلیا حضرت سیدنا حسین رضی اللہ تعالیٰ آپ دی شہادت بیان کر دیا ہویا اگر اکھاں دے وچوں آنسو آ جان اے بھی میرے نبی دی سنت جے اے بھی میرے نبی دا طریقہ جے اے بھی میرے نبی دیاں اکھاں ڈولیاں نے میرے محبوب دیاں اکھاں دے وچ آنسو آئے نے لوگوں کون حسین رضی اللہ تعالیٰ آؤ تیان نال سن لو آؤ سنو تیان نال لوگوں حضرت سیدنا امیر معاویہ رضی اللہ تعالیٰ آپ نے جدن وفات پائی آپ دا بیٹا تخت دے اتے بیٹھ گیا یزید ہن یزید ہر جگہ تے پیغام پہنچا رہا ہے اپنے گورنرانوں اکھے میرے لئی بیت لئی جائے مدینے دا گورنر او دا نام ولید حضرت ولید حضرت سیدنا حسین رضی اللہ تعالیٰ آپ نو فرمان لگے بھی یزید دی طرفوں بیت کرو حضرت سیدنا حسین رضی اللہ تعالیٰ آپ فرمان لگے منو کچھ سوچن دا موقع دے وہ ولید پھر کہن لگے کہ منو پچھو سخت پیغام آیا ہے تسی میری بیعت کرو یزید دے لئی حضرت سیدنا حسین رضی اللہ تعالیٰ لوگو رات دا وقت حضرت سیدنا حسین رضی اللہ تعالیٰ او سن لو تیان نال میں اپنے کلو بیان نہیں کر رہا البدایہ والنہایا جلد نمبر 7 تے 8 دونے کٹھیاں جلدانے نفیس اکیڈمی کراچی تو چھپن والی اردو دے اندر البدایہ والنہایا او دے اندر الفاظ نے رات دا وقت حضرت سیدنا حسین رضی اللہ تعالیٰ
مدینہ دے وچوں نکل رہے نے، بیوی نالے بچے نال نے، ایک بیٹی جدا نام سغرا ہے، سغرا بیمار ہے۔ سغرا نو کہن لگے بیٹی تو مدینے دے اندر رہو، میں تیرے ویر نو بھیجاں گا، علی اکبر نو بھیجاں گا، تینو آ کر کے لے جائے گا۔ انہیں قافلہ نکلن لگا ہے، حضرت سیدنا حسین رضی اللہ تعالیٰ اپنے نانا محترم دے روزے تے حاضر ہوندے نے، جا کر کے نانا جان دی قبر تے درود و سلام پڑھ دے نے، اپنی امی دی قبر تے حاضر ہوندے نے، دعا کر دے نے۔ قافلہ چل پیندا ہے، قافلہ چل دیاں آؤ سن لو دھیان نال، مدینے تو مکہ دے اندر پہنچ جاندا ہے۔ جدن مکے دے اندر قافلہ پہنچ جاندا ہے، ادھروں کوفے دے وچ وی اطلاعاں پہنچ جاندیاں نے، کوفیاں نو وی پتہ لگ جاندا ہے۔ حضرت سیدنا حسین رضی اللہ تعالیٰ انہوں نے یزید دی بیعت نہیں کی تھی، انہوں نے خط لکھنا شروع کر دیتے۔ امام ابن کثیر جیسے سکہ راوی نے درج کیتا ہے 10 خط آئے، 20 خط آئے، 100 خط آیا، 200 خط آیا، 500 آیا، 1000 خط آیا، 2000 خط آیا۔ او سن لو دھیان نال، چل دیاں 5000 خط، 10000 خط، 18000 خط آ جاندے نے۔ 18000 خط جدن پہنچ دے نے، اکو مضمون ہے کہ تسی ساڈے کول تشریف لیاؤ، اسی تواڈے بڑے چان والے ہاں، اسی تواڈے باپ دے وی چان والے ساں، اسی تواڈے ویر حضرت سیدنا حسن رضی اللہ تعالیٰ انہاں دے وی چان والے ہاں، حضرت سیدنا حسین رضی اللہ تعالیٰ۔ لوگو آؤ جڑے میرے موضوع دے نال الفاظ نہیں پر میں تینوں پیغام دینا چاہنا، آؤ ایویں نہ آکھیا کر، گلاں نہ کیتا کر، فلانا بزرگ غیب جاندا ہے، فلانا بزرگ جاندا ہے کل نو کی ہون والا ہے، فلانا بزرگ دارا پاوے تے چوریاں لب لیندا ہے، فلانا بزرگ انج کرے تے نگاہ دی کرم ہو جایا کر دیے۔ اللہ دی قسم ہاتھ جوڑ کے آکھاں گا میرے حسین دے نالو بڑھ کے اور کون ہو سکدا ہے؟ حضرت سیدنا حسین رضی اللہ تعالیٰ آپ نو پتہ نہیں کوفے والیاں نے میرے نال کنج دیاں بے وفائیاں کرنیاں نے، میرے نال کی بیت جانی ہے۔ لوگو اللہ جاندہ جے، اللہ نو پتہ جے، کلا مالک جاندہ ہے۔ حضرت سیدنا حسین رضی اللہ تعالیٰ آپ اپنے چچا زاد ویر مسلم بن عقیل نو بھیج دینے، جا کر کے کوفے دے اندر جا کر کے منو خبر دیں، میں پھر آواں جا کر کے جائزہ لو۔ حضرت سیدنا مسلم بن عقیل آپ جدن پہنچ دینے کوفے دے اندر، ابن اوفیا ایک شخص دا نام درج کیتا جاندہ ہے، امام ابن کثیر رحمہ اللہ علیہ نے درج فرمایا ہے۔ تاریخ طبری دے اندر بھی الفاظ نے، ابن اوفیا او دے اندر حضرت سیدنا حسین رضی اللہ تعالیٰ آپ دا چچا زاد ویر جا کر کے کوفے دے اندر ٹھہر دائے، کوفیاں نو پتہ چل دائے، آ کر کے پہلے دن 1000 دے قریب بیعت کر دینے، دوسرے دن 2000، 3000، 4000، حتیٰ کہ امام صاحب نے لکھیا 40000 کوفی بیعت کر لیں دینے، 40000 مرن تے مٹن واسطے تیار ہو جاندے نے۔ ادھرو ویکھو کہ ہو جیا گندا اے کوفہ اے، انہاں دے وچوں ایک پیغام بھیج دائے، یزید تیرے خلاف ایک شخص آیا جدا نام مسلم بن عقیل، وہ حضرت سیدنا حسین رضی اللہ تعالیٰ انہاں دے لئی بیعت لے رہا ہے۔ مسلم بن عقیل جان لگیاں اپنے چھوٹیاں 2 بیٹیاں نو بھی نال لے جاندے نے، ایک دا نام عبداللہ ہے، دوسرے دا نام قیس ہے، بعضاں نے اور نام، ایک دا نام عبداللہ تے دوسرے دا نام ابراہیم درج فرمایا ہے۔ دونوں بچیاں نو بھی نال لے جاندے نے۔ ادھرو جدن یزید تک خبراں پہنچ دیاں نے، آؤ سن لو دھیان نال، یزید نے کوفے دے گورنر نو تبدیل کر دیتا، اس گورنر نو بھیجیا جیڑا بڑا وڈا ملعون سی،
کائنات دا کمینہ ترین انسان سی، بڑا گندا شخص تے بڑا پیڑا انسان سی، جدا نام عبید اللہ یزید، عبید اللہ ابن زیاد، اس بے ایمان نو گورنر بنا کے بھیجیا جاندا ہے۔ اے دے نال 18 سپاہی موجود نے۔ اے سفر کردیاں جدن کوفے دے اندر پہنچدا ہے، ادھروں انج کر کے اپنے چہرے دے اتے انج ٹاٹا بنیا ہویا ہے، انج منہ نو چھپایا ہویا ہے۔ کوفیاں نو پتہ نہیں، انہاں نے سمجھا شاید حضرت سیدنا حسین رضی اللہ تعالیٰ عنہ آپ تشریف لے کر کے آئے نے۔ انہیں کوفے والے اگے بڑھ کے آندے نے، اے نبی دے بیٹے حسین تیرے تے سلام ہوئے، نبی دے بیٹے حسین تیرے تے سلام ہوئے۔ اے جدن بے ایمان ابن زیاد گورنر ہاؤس دے اندر پہنچ دائے، اپنے چہرے دے اتوں انج کر کے نقاب نو اتار دائے، صافے نو پیچھے کر دائے۔ کوفے والے ویکھ کے حیران نے۔ اے دے نال 18 سپاہی نے اے اعلان کروا دیندا ہے، کون ہے جڑا اپنے بچیاں نو یتیم کروانا چاہندا ہے؟ او 40,000 بیعت کرن والے حضرت سیدنا حسین رضی اللہ تعالیٰ عنہ دے ہاتھ آپ دے لئی بیعت کرن والے امام مسلم دے ہاتھ دے اتے 40,000 کٹ دے 4,000 رہ گئے، حتیٰ کہ او بھی وقت آیا لوگو رات دا وقت جے۔ امام ابن کثیر نے درج فرمایا ہے، کوفے دیاں گلیاں رات دا وقت عبید اللہ ابن زیاد اعلان کروا چکیا ہے، مسلم بن عقیل نو گرفتار کیتا جائے، گرفتار کر کے میرے سامنے پیش کیتا جائے۔ حضرت سیدنا مسلم بن عقیل اور لوگوں جنہ دے ہاتھ دے اتے کل لوگاں نے 40,000 نے بیعت کیتی سی، آج تے سارے ہی فرار ہو چکے نے۔ حضرت سیدنا مسلم بن عقیل رات دا وقت گلیاں دے اندر ٹھڈے کھاندے پھر دینے۔ امام صاحب نے تے اے بھی درج کیتا ہے، ٹھیڈا لگدا ہے مسلم بن عقیل دے دندان مبارک ہون دے اتے لگ دینے، دندان مبارک شہید ہو جاندے نے، ہونٹاں دے وچوں خون آن لگ پیندا ہے۔ مسلم بن عقیل رات دا وقت جا کر کے کدی کسے دے دروازے تے دستخط دیندے نے، جیڑا ویکھدا ہے عبید اللہ ابن زیاد دیاں تمکیاں سن کے انہاں ظالماں نے اپنے گھراں دے دروازے بھی بند کر لے۔ ایک بڈھی عورت ویکھ دیے انہوں ترس آ جاندا ہے، وہ اپنے گھر دا دروازہ کھول دیے، ویکھ دی کیے مسلم بن عقیل گھر لے کر کے جان دیے، جا کر کے بٹھاؤں دیے، کھانا کھلاؤں دیے، پانی پلاؤں دیے۔ وے ظالموں کل تے بڑیاں محبتاں کر دے ساجے، کل تے بڑا پیار کر دے ساجے۔ ادھروں مسلم بن عقیل اے دے گھر دے اندر ٹھہرے نے، اے دا بیٹا ہوندا ہے، پچھلی رات دا وقت ہے، ایدہ بیٹا آ کر کے سوال کرتا ہے، امی تو نال دے کمرے دے اندر کدی آ رہی ہیں کدی جا رہی ہیں، معاملہ کیے پہ رک جا ظالمہ نہ جائیں، ٹھہر جا۔ یہ جا کر کے ویخدہ کیے مسلم بن عقیل کمرے دے اندر تشریف فرمانے، جا کر کے ہاتھ چومنا شروع ہو جاندہ ہے، جا کر کے بیعت کردہ ہے ساڑھے کار دے اندر حضرت سیدنا حسین رضی اللہ تعالیٰ آپ دا ویر آیا ہے، آپ دا قزن آیا ہے، جا کر کے ہاتھ چملائے۔ ماں پوڑی نہ سمجھ، ماں سمجھ نہ سکی، پچھلی رات دا وقت ہوندا ہے، کار دے وچوں وضو کردہ ہے، وضو کر کے کار دے وچوں باہر نکلن لگا۔ ماں کھن لگی بیٹا کدھر جا رہے ہیں؟ اکھے میں چلیا مسجد دے اندر نفل ادا کرن چلیا، جیڑی مسجد دے چاچے حضرت
سیدنا علی رضی اللہ تعالیٰ عنہ نے تعمیر فرمائیے میں اس مسجد دے اندر جا کر کے نفل ادا کرنے لگا شکرانے دے نفل ادا کرنے لگا وہاں تہجد پڑھن لگا وہاں ساڑھے گھر دے اندر حضرت سیدنا حسین رضی اللہ تعالیٰ عنہ آپ دے چچا زاد ویر آئے نے آؤ سن لو تیان نال ادھروں ابن زیاد بے ایمان حضرت سیدنا مسلم بن عقیل دا پتہ کروا رہے نے یہ جا کر کے گورنر ہاؤس دے اندر پہنچ دائے جا کر کے کہن لگا میں توڑا شکار پسا کر کے آیا اگر اناموں کی نام دے وہ میں مسلم بن عقیل نو توڑے حوالے کرنا مسلم بن عقیل آؤ سن لو تیان نال جدن 40,000 بیعت کر چکے سن اودن آپ خط لکھوا چکے سن آؤ میرے ویر حسین فصل تیارے جلدی دے نال آ جاؤ انہاں لوگاں نے تواڈے لئی اپنیاں اکھاں فرشیرا وچھائیاں ہوئیاں نے جلدی دے نال پہنچ جاؤ ادھروں حضرت سیدنا حسین رضی اللہ تعالیٰ آپ جان دے نہیں لوگوں جانی جان کونے پھر بولو کونے ایتھے لوگاں دے کتے تے بلے تے بلیاں بھی نا او غیب دیاں خبراں دے رہے نے میرے حسین نو پتہ ہی کوئی نہیں میرا حسین جاندہ ہی نہیں مسلم بن عقیل خط لکھوایا ادھروں حضرت سیدنا حسین رضی اللہ تعالیٰ مکہ دے وچوں نکلن لگے نے حضرت سیدنا عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ پتہ چلیا دوڑ کے آئے روندے ہوئے آئے فرمان لگے بیٹا حسین کدھر دی تیاری ہے کدھر جانا چاہ رہے ہو چاچو جان میں کوفے جا رہا ہوں میں کوفے دا ارادہ کیتا ہے فرمایا بیٹا حسین کوفے نہ جانا نہ جایا جے کوفے انہاں لوگاں نے تواڈے والد دے نال بھی اچھا سلوک نہیں کیتا انہاں نے تواڈے ویر حسن دے نال بھی اچھا سلوک نہیں کیتا کوفے نہ جایا جے کوفے نہ جانا حضرت سیدنا حسین رضی اللہ تعالیٰ لوگوں 8 ذوالحجہ لوگ حج واسطے احرام بن دے پہنے نبی دانی واساں کوفے جان واسطے تیاریاں پہ کر دینے حضرت سیدنا حسین رضی اللہ تعالیٰ آپ دے چچا عباس کہن لگے اگر منو پتہ چل جائے بیٹے حسین تیری اونٹنی دے سامنے اگر منو پتہ چل جائے کہ تو اپنا ارادہ ترک کر دیویں گا میں تیری اونٹنی دے سامنے لیٹ جاواں اگر حضرت سیدنا حسین رضی اللہ تعالیٰ آپ فرمان لگے نانا میں جڑا ارادہ کر چکے ہاں میں جانا ہے حضرت سیدنا عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ آپ فرمان لگے پھر سن لا تیان نال بیٹے حسین میں تیری داڑھی نو خون دے نال رنگیا پہ ویکھنا میں تیری داڑھی نو خون نال رنگیا پہ ویکھنا ادھر حضرت عبداللہ بن عمر آئے رضی اللہ تعالیٰ پوچھیا حسین کدھر جا رہے ہو کوفے جا رہے ہاں آپ فرمان لگے نہ جایا جے کوفے حضرت سیدنا حسین رضی اللہ تعالیٰ آپ فرمان لگے نہیں میں کوفے جانا ہے حضرت عبداللہ بن عمر اللہ دی قسم تاریخ دی کتاب البدایا ونہ آیا جلد نمبر 8 نو پار کلیجے دے نال لوندے نے کلیجے دے نال ٹائم مار کے روندے نے تے نال آندے نے او میرے مقتول حسین رضی اللہ تعالیٰ تو قتل کر دیتا جائیں گا حضرت سیدنا حسین رضی اللہ تعالیٰ بیوی شہر بانو نالے پین زہر بنالے او سن لو
ਧਿਆਨ ਨਾਲ ਬੇਟੇ ਨਾਲ ਨੇ ਭਤੀਜੇ ਨਾਲ ਨੇ ਭਾਂਜੇ ਨਾਲ ਨੇ ਵੀਰ ਨਾਲ ਨੇ حضرت علی رضی اللہ تعالیٰ آپ دے دوسرے بیٹے جنہاں دا نام ظالم لیندے ہی نہیں کوفے دا پہلا شہید کون ہے آؤ سن لو تیان نال کربو بلا دا پہلا شہید کون ہے نام ہی نہیں لیا جاندہ او بھی نال نے ادھروں آؤ سن لو تیان نال حضرت مسلم بن عقیل آپ نو شہید کیتا جاندہ ہے رات دا وقت ہے آؤ سن لو تیان نال آپ دے چھوٹے چھوٹے بچے قاضی شرح دے کار دے اندر نے قاضی شرح نو تمکیاں پہنچ دیا نے مسلم دے بچے انہوں نو سنبھالن والیا تیری بھی خیر نہیں رات دا وقت قاضی شرح نے دونہ بچیاں نو انگلی دے نال لایا ہویا لوگو کیسے سانے ظالم کیسے سانے درندے کیسے سانے بدبخت اللہ دی قسم کافر بھی تے بچیاں دا خیال کر جایا کر دینے انہا ظالمانے رات دا وقت قاضی شرح نے جا کر کے آکن لگا آؤ تو انہوں میں قافلے دے نال رلا کر کے آواں ادھرو قافلہ نکل چکیا ہے قاضی شرح مسلم دے بچیاں نو چھڑ کر کے واپس آ جاندے نے پچھلی رات دا وقت سپائی انج کر کے بازاراں دے اندر پہ پھر دینے سوال کرنے والا سوال کردہ ہے بچیو تسی کون ہو تسی کتھے جانا ہے کدے بچے ہو مسلم دے بچیاں دی اکھاں دے وچ آنسو آن دینے رو کر کے کہیں دینے کہ اسی مسلم دے بچیاں نو ملی جا کر کے شہید کر دیتا جاندہ ہے ادھروں حضرت سیدنا حسین رضی اللہ تعالیٰ سفر کر دیاں آؤ مختصر کرنا چاہنا آخر او بھی لمحات آن دینے حضرت سیدنا حسین رضی اللہ تعالیٰ مقام میں صفات پہنچ دینے آپ نو خبر پہنچ دیئے میرا چچا دادویر مسلم بن عقیل انہاں نو شہید کر دیتا گیا ہے انہاں دے بچیاں نو شہید کر دیتا گیا ہے آپ پر دینے فَمِنْهُمْ مَنْ قَضَى نَحْبَهُ وَمِنْهُمْ مَنْ يَنْتَظِرُ وَمَا بَدَّلُوا تَبْدِيلًا کچھ دنیا تو چلے گئے تے کچھ دنیا تو جان واسطے تیار نے حضرت سیدنا حسین رضی اللہ تعالیٰ ادھروں غور بن یزید آ جاندہ ہے 1000 دا لشکر لے کر کے آ جاندہ ہے حسین رضی اللہ تعالیٰ یزید دے لئی بیعت کر لو بیعت کرو یزید دے لئی آپ فرمان لگے نانا یزید دے لئی بیعت نہیں کرنی سر جاندہ جائے یزید دے لئی بیعت نہیں کرانگا چکانگا نہیں آخر او بھی لمحات آندے نے حضرت سیدنا حسین رضی اللہ تعالیٰ آپ دینار اسی طرح مذاکرات چل دے جا رہے نے حضرت سیدنا حسین رضی اللہ تعالیٰ آپ بھی چل دے جا رہے نے لوگوں 2 محرم الحرام میدان کرب و بلا آ گیا حضرت سیدنا حسین رضی اللہ تعالیٰ خیمے لگا دیتے جاندے نے ان بیوی نالے حضرت سیدنا حسین رضی اللہ تعالیٰ پانجے نال نے پتیجے نال نے بہنہ زینب نالے چھوٹی جی بیٹی سکینہ نالے 6 مہینیاں دا علی اصغر بھی نالے تے علی اکبر بھی نالے حضرت سیدنا حسین رضی اللہ تعالیٰ آپ دے نال آپ دا ویر جدا نام ابو بکر ہے آپ دا ویر جدا نام عمر ہے آپ دا ویر جدا نام عثمان ہے حضرت علی دے بیٹے نے آپ دے نال آپ دا پائی حضرت سیدنا حسن دا بیٹا جدا نام ابو بکر ہے جدا نام عمر ہے جدا نام عثمان ہے
حضرت سیدنا حسین رضی اللہ تعالیٰ عنہ آپ دا بیٹا ابو بکر ہے، آپ دا بیٹا عمر ہے، آپ دا بیٹا عثمان ہے. تسی آکھو گے کنے ابو بکر آگئے، کنے عمر آگئے، کنے عثمان آگئے. او میرے ویرو، میں یہ تو ایک بات کرنا چاہاں گا اور سن لو دھیان نال. قسم اس پروردگار دی جن نے اللہ نے جن نے حق دے کر کے سونے نبی نو نازل فرمایا. اللہ دی قسم ہے اگر حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ اور حضرت علی دشمن سن تے آپ نے اپنے بیٹے دا نام ابو بکر کیوں رکھیا؟ اے بھی پوچھو ہے نا لوگوں نے کیوں نہیں دس دے؟ پتہ کی کہن گے آن دے بچے شہید ہوئے نے. آن دے بچے شہید کون انکار کرتا ہے؟ جعفری برادران شہید ہوئے نے. میں ماننا ہاں، تمہیں مان، تمہیں تسلیم کر، تمہیں کہ حضرت سیدنا علی رضی اللہ تعالیٰ. آؤ جو میں پیغام دینا چاہنا، آپ دا بیٹا ابو بکر، آپ دا بیٹا عمر، آپ دا بیٹا عثمان، آئیے خیمے لگا دیتے جاندے نے. جو پیغام دینا چاہنا تاریخ تبری دے اندر بھی الفاظ نے، البدایہ والنہایہ جلد نمبر 8 دے اندر بھی الفاظ نے. دریائے فرات ادھروں سن لو دھیان نال، 1000 دا لشکر پہلے ہور بن یزید لے کے آیا سی تے پچھوں 4000 دا لشکر عمر بن سعد لے کے آ گیا. کنے ہو گئے؟ 4 تے 1 5000 دا لشکر. ادھر ہتھاں دے اندر تلواراں وی نے، ادھر نیزے بھی موجود نے، ادھر تیر بھی موجود نے. ادھر نبی دی آل، میرے سونے نبی دا خاندان، ہتھاں دے اندر تلواراں نہیں. یہ تو یہ بھی پتا چلیا میرے حسین دا لڑائی کرن دا کوئی ارادہ نہیں سی. میرا حسین لڑائی کرن واسطے نہیں سی آیا. حضرت سیدنا حسین رضی اللہ تعالیٰ 5000 دا لشکر دریائے فرات دے اتے پیرے لگا دیتے جاندے نے. حسین رضی اللہ تعالیٰ یا یزید دی بیعت کر لو. عبید اللہ ابن زیاد دی طرفوں پچھوں آڈر بڑا سخت ہے. کمینہ انسان، ظالم انسان، بے ایمان انسان، اہل بیت دا دشمن انسان. اگے میں پھر چلاں گا. آج جی میں حدیث پڑھی، آج جی میں روایت پڑھی. امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے نبی نے فرمایا جیڑا انسان بیت اللہ دے اندر کھڑا ہو کر کے رکن یمانی دے سامنے کھڑا ہو کر کے ساری رات کھڑا ہو کر کے نفل ادا کرے، پھر وہ صبح روزہ بھی رکھے، پھر اس حالت دے اندر دنیا تو چلا جائے، وہ اہل بیت دا دشمن سی. میرے نبی نے فرمایا جنت دے اندر جانا تے بڑی دور دی گل. اللہ دی قسمیں وہ بندہ کدی جنت دے اندر داخل نہیں ہوئے گا بلکہ وہ جہنم رسید کیتا جائے گا. جڑا اہل بیت دا دشمن ہے. کیا میرا حسین اہل بیت نہیں؟ کیا میرے حسین دے بچے نبی دی آل دے وچ داخل نہیں؟ آخر وہ بھی لمحات ہوندے نے پانی بند کر دیتا گیا. دریائے فرات دا پانی کتے پی سکدے سن، دریائے فرات دا پانی خنزیر پی سکدے سن،
دریائے فرات دا پانی جانور پی سکدے سن دریائے فرات دا پانی اٹھتے گھوڑے پی سکدے سن دریائے فرات دا پانی کیسے سانے کلمہ گو کیسے سانا یہ شکی القلب کیسے سانے حیوان کیسے سانے درندے کیسے سانے بے ایمان کیسے سانے ظالم انسان دریائے فرات دا پانی جانوار پی سکتے نے لوگوں نبی دی حال تے پانی بندے حضرت سیدنا حسین رضی اللہ تعالیٰ آپ تے پانی بندے سکینہ تے پانی بندے لوگوں میرے سامنے اوہی الفاظ نے حضرت سیدنا حسین رضی اللہ تعالیٰ انج 6 مہینیاں دے پتر نو ہتھاں تے چکیا ہویا ہے علی اصغر نو ہتھاں تے اٹھایا ہویا ہے کوفیاں دے سامنے لے جاندے نے جا کر کے کہندے نے کوفیوں منیا ہے تواڈیاں لڑائیاں میرے نال ہون گیاں تواڈیاں لڑائیاں میں حسین دے نال ہون گیاں پلا دسو تے صحیح اس نبی جان دا کی قصور جے ترا دسو تے صحیح دا کی قصور جے ایک کیوں پیاسا تڑپ رہا ہے انہوں پانی دے دیتا جائے جدن حضرت سیدنا حسین رضی اللہ تعالیٰ انہیں الفاظ ختم ہوئے نے ادھرو دوسری سیر تو تیر آؤندائے لوگوں کڈا وڈا ظلم دیاں داستانہ بیان کر دے ہو ظلم سن دے ہو جڈا وڈا ظلم نبی دی آل دے نال ہویا ہے جڈا وڈا ظلم حضرت سیدنا حسین رضی اللہ تعالیٰ عنہ دے نال ہویا ہے اللہ دی قسم ہے یہ ڈا وڈا ظلم کسے دے نال نہیں ہویا دوسری سیر تو تیر آؤندائے تیر آ کر کے علی اصغر دیں جے حلق دے وچ لگ دائے حضرت سیدنا حسین رضی اللہ تعالیٰ کوفے دی سرزمین بیٹے نو اٹھا کر کے زمین تے رکھ دینے زمین تے رکھ کر کے اپنے ہاتھ دے نال تیر نو کھچ دینے جڑا خون نکل دائے خون نو انجا آسمان دے وال بلند کر دینے بلند کر کے آپ دینے اے میرے اللہ حسین تیرے کڑو صبر مانگ دائے حسین تیرے کڑو صبر مانگ دائے وہ بھی لمحات آ دینے حضرت سیدنا حسین رضی اللہ تعالیٰ لوگوں میں تے اے بھی الفاظ پڑھے جے آپ کوفے والیاں نو بلا کر کے تے بھی وعد کر دینے آپ فرمو دینے کوفے والیوں ذرا منو دسیا جے تے صحیح کیا اس وقت اللہ دی روے زمین تے میری عظمت والا اور کوئی دوسرا ہے کہ نہیں آکھن لگے حسین تیری شان والا اللہ دی روے زمین تے اس وقت کوئی نہیں حضرت سیدنا حسین رضی اللہ تعالیٰ آپ دوسری بات کر دینے آپ فرمو دینے کوفیوں کیا میں او حسین نہیں جدے تے پڑھ دیو اللہم صلی علی محمد وعلی آل محمد کیا میں او حسین نہیں ہاں تو او حسین رضی اللہ تعالیٰ خط ساڑے حوالے کر دے یزید دی بیعت کر لا آپ فرمان لگے خط بھی حوالے نہیں کرنے یزید دی بیعت بھی نہیں کرنی پھر او بھی وقت ہوندائے حضرت سیدنا حسین رضی اللہ تعالیٰ لوگوں اے بھی بیان کرو اے بھی لوگاں تک پوچھاؤ کوفے دا پہلا شہید او دا بھی نام جدن لہندے ہو سن لو میدان کربو بلا دا پہلا شہید حضرت سیدنا حسین رضی اللہ تعالیٰ آپ دے ویر جیڑا پہلا کربلا دا شہید او دا نام جے ابو بکر کوفے دے جیڑا کربلا دا پہلا شہید او دا نام کی ہے بولو تو صحیح کربلا دے پہلے شہید دا نام کدی یہ پراواں دی زبان تو یہ لفظ سنو گے کدی بھی نہیں آن گے
میدان کربلا دا دوسرا شہید حضرت سیدنا حسین رضی اللہ تعالیٰ عنہ آپ دا ویر جدا نام عمر، تیسرا شہید جدا نام عثمان، حضرت سیدنا حسن رضی اللہ تعالیٰ عنہ قاسم دا نام لیندے ہو، 18 سالاں قاسم دا نام لیندے ہو۔ لوگوں میں اس چیز نو جھٹلاؤں دا نہیں، میں کہنا حضرت سیدنا حسن رضی اللہ تعالیٰ عنہ آپ دا 18 سالاں قاسم بھی شہید ہویا، انہاں نو بھی بے دردی دے نال شہید کیتا گیا۔ حضرت سیدنا حسن دے بیٹے ابو بکر دا بھی نام لو، حضرت سیدنا حسن دے بیٹے عمر دا بھی نام لو، حضرت سیدنا حسن دے بیٹے عثمان دا بھی نام لو، حضرت سیدنا حسین رضی اللہ تعالیٰ عنہ آپ دے بیٹے علی اکبر دا نام لیندے ہو، حضرت سیدنا حسین رضی اللہ تعالیٰ عنہ آپ دے بیٹے ابو بکر دا بھی نام لو۔ میں کدوں انکار کرنا، میں اس چیز دا بھی انکار نہیں کردا۔ درمیان دے اندر اے بھی بات رہ گئی، پانی بند ہویا، حضرت عباس علمدار پانی لین واسطے جاندے نے، بازو کٹ دیتے جاندے نے، حضرت سیدنا حسین رضی اللہ تعالیٰ عنہ اپنے ویر نو اٹھا کر کے لے آندے نے، بازو کٹے ہوئے نے۔ میں کدن انکار کیتا ہے، تم انکار نہ کیتا کر، تم اقرار کر۔ حضرت سیدنا حسین رضی اللہ تعالیٰ عنہ آپ دا جیڑا بیٹا میدان کربلا دے اندر شہید ہویا، او دا نام ابو بکر بھی سی۔ پھر جعفری برادران لوگو آہستہ آہستہ حضرت سیدنا حسین رضی اللہ تعالیٰ عنہ آپ دے خاندان آپ دے پتیجیاں نو شہید کیتا جا رہا ہے، آپ دے پانجیاں نو شہید کیتا گیا۔ حضرت سیدنا حسین رضی اللہ تعالیٰ عنہ آپ دے بیٹے نو شہید کیتا گیا، اٹھا کر کے لیا کر کے خیمے دے نال رکھیا۔ حضرت سیدنا حسین رضی اللہ تعالیٰ عنہ لوگو آخر او بھی لمحات ہوندے نے، آپ دے خاندان دے ایک نہیں، دو نہیں، چار نہیں، 71-72 شہید ہو چکے نے۔ حضرت سیدنا حسین رضی اللہ تعالیٰ عنہ جو جوان بیٹے کی میت پر نہ رویا وہ حسین، جو جوان بیٹے کی میت پر نہ رویا وہ حسین، جس نے سب کچھ کھو کے کچھ بھی نہ کھویا وہ حسین۔ حضرت سیدنا حسین رضی اللہ تعالیٰ عنہ آپ خیمے دے وچ داخل ہوئے، جا کل کے بہن نو مل دینے، بہنا زینب نو مل دینے، تی سکینہ نو مل دینے۔ جان دے او کتنیاں درداں ہویا کر دیاں نے، کیسے سن او کلمہ گو، کیسے سن او مسلمان، کیسے کس اسلام دیوں گلاں کرنے والے سن۔ حضرت سیدنا حسین رضی اللہ تعالیٰ عنہ بیٹی سکینہ نو کلیجے دے نال لاؤندے نے، جا کر کے اپنی بیوی شہر بانو دے نال ملاقات کر دینے۔ شہر بانو انج سامنے ہاتھ جوڑ کر کے کھڑی ہے،
آکھن لگی حسین اننے سال زندگی تواڈے نال گزاریے اگر منہ دے وچوں کوئی جملہ تلخ نکل گیا ہو حسین رب واسطے معاف کر دیویں حسین معاف کر چھڑنا حضرت سیدنا حسین رضی اللہ تعالیٰ بہن زینب نو آندے نے نی میری بہنا دھیان نال میرے پیغام نو سن لا اس پیغام نو پلا دین والے لوگو سن لو دھیان نال آکھن لگے بہنا اگر جے میں میدان کرب و بلا دے اندر جے میں تے شہید ہو جاواں نی میری بہنا اپنا گریبان چاک نہ کریں میری یہ بہنا اپنا گریبان چاک نہ کریں اپنے چہرے تے تماچے نہ ماری اپنی زبان دے وچوں رب دی ناراضگی دے کلمات نہ نکالی کیونکہ حضرت سیدنا حسین رضی اللہ تعالیٰ نام لینا بڑا آسان تے بڑا سوکھا جے لوگو پر حضرت سیدنا حسین رضی اللہ تعالیٰ آپ دی سیرت دے اتے عمل کرنا بڑا مشکل ہے کیونکہ حضرت سیدنا حسین جان دے سان نانے دے پیغام نو نانا جان نے فرمایا سی من ضرب الخدود وشق الجیوب ودعا بدعوی الجاہلیہ لیس منا لیس منا لیس منا کیونکہ نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا سی جن نے مصیبت دے وقت اپنے گریبان نو چاک کیتا اپنے چہرے نو پٹیا اپنی زبان دے وچوں جہلانہ کلمات نکالے بین کڈے محبوب نے فرمایا لیسا مننا لیسا مننا محبوب نے فرمایا او میرے وچوں ہی نہیں اتھے کو ہور درمیان نا باتاں کچھ جڑیاں رہ گیاں میں انہوں نے بھی بیان کرنا چاہنا پانی بند کیتا گیا حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ دا بولو تو صحیح پانی بند ہویا 2 دن ہویا 4 دن ہویا جنہ بھی گھنٹہ ہویا 2 ہویا یا پانی فی الحال بند ہویا میرے ویر پانی بند ہویا تے تو رستیاں تے سبیلاں لگائیں تو لوگاں نو روک روک کے پانی پلائیں او تے چلو کاری رہے نے او کئی ساڑھے جڑے نے نا انہوں نے بھی پتہ نہیں کی دورہ پیا ہویا 11 مہینے تینوں یاد نہیں آیا جدنا حضرت سیدنا حسین رضی اللہ تعالیٰ نو پیاسے نے اودن سبیلاں لا رہے آئے اودن توں لوگاں نو پانی پلا رہے آئے دیگاں کر رہے آئے تینوں کادیاں خوشیاں چڑیاں ہویاں نے کہیں میرے اہل حدیث پوڑے تے پاڑے آندے نے جی لنگر کھانا چاہی دائے او میرے ویر اہل حدیث پانی کیوں نہیں ونڈدا اہل حدیث 9 تے 10 محرم دیاں پہلیاں 10 دناں دے اندر اہل حدیث دیگاں کیوں نہیں چڑھاؤندا میری مجبوری تے غور کریں کیونکہ حضرت سیدنا حسین رضی اللہ تعالیٰ منو پیاسے نظر آؤندے نے منو حضرت حسین دے بچے پیاسے نظر آؤندے نے منو حضرت حسین دے پانجے پیاسے نظر آؤندے نے منو حضرت حسین دے پتیجے پیاسے نظر آؤندے نے تو سبیلاں لاؤندا پھرنا ہے تو تے پانی ونڈدا پھرنا ہے منو ڈر لگدا ہے کدھرے کل قیامت دا دن ہوئے گا میرے نبی دا عوض لگا ہوئے گا او وہابیاں اہل سنت کہن والیا کس حدیث دے اتے عمل کر کے تے تو پانی ونڈدا پھرنا ہے کس حدیث دے اتے عمل کر کے تو لوگاں نو پانی پلاوندا پھرنا ہے تینوں کادیاں خوشیاں چڑیاں ہویاں نے اویک تینوں عمل ونج کرنا چاہیدا سی اہل حدیث 9 تے 10 دا روزہ رکھدا ہے 9 تے 10 دا
تواڈے وچوں بھی کئیاں نے رکھیا ہونا، اللہ توفیق عطا فرمائے۔ تے روزہ جیڑا ہے نا اے دا نال اے وی سن لیا جے، حضرت سیدنا حسین رضی اللہ تعالیٰ عنہ آپ دی شہادت دے نال کوئی تعلق نہیں، اے تے نبی پاک نے پہلے فرمایا۔ آپ جلے گئے نا مدینہ دے وچ کچھ یہود روزہ رکھ دے سن، آپ نے پوچھیا کیوں روزہ رکھ دے ہو؟ اکھے 10 محرم نو اللہ نے موسیٰ علیہ السلام نو نجات عطا فرمائی سی فرعون دے کولوں۔ محبوب نے فرمایا موسیٰ دے نال میرا زیادہ تعلق ہے، کیونکہ موسیٰ بھی نبی تے میں بھی نبی۔ محبوب نے فرمایا میرے صحابہ جے اگلے سال میں محمد صلی اللہ علیہ وسلم زندہ رہا مخالفت کرو انہاں دی، میں 9 دا بھی رکھاں گا تے 10 دا بھی روزہ رکھاں گا۔ جے روزہ نہیں رکھ سکدا تے تماشا کیوں کر رہے ہیں؟ اے نبی دی آل دا تماشا کرنے والے، تیرے بڑے تماشے ہونگے، ذلیل ہو کے تو دنیا تو جائیں گا۔ کئی نان حلیم ونڈ دے پھر دے ہیں تے ایک جڑا ہے نا ملا، وہ پتہ کی آکھن لگا وہابیاں دے میدے دے وچے ہو جی پقیدہ، اے پقیدہ شائے ساڑھے میدے ہو جی چیز نو قبول ہی نہیں کر دے۔ ساڑھے وچوں کئیاں وہابیاں نے بھی تنے ہونے نے نان، کئیاں نے بریانی کھادی ہونی ہے تے کئیاں نے ہرج کی تو ظالموں تسی ہرج نو جان دے ہی نہیں۔ انما حرم علیکم المیتۃ والدم ولحم الخنزیر وما اہل به لغیر اللہ فمن اضطر غیر باغ ولا عاد فلا اثم علیہ۔ رب کہہ رہے نے تواڈے تے گلے دا خون بھی حرام ہے، رب کہہ رہے نے تواڈے تے خنزیر بھی حرام ہے، رب کہہ رہے نے نہ تو بعد وما اہل به لغیر اللہ، جیڑی غیر اللہ دے نام دے چیز دیتی جاندی ہے تواڈے تے حرام ہے۔ کئیاں نے کھادے ہونے، کئی ڈر دے پھر دے نے۔ اے مولوی جی اے لفظ نہ آکھے آجے ہیں، اے نہ کیا آجے ہر شئی رگڑن دیو تے کہیں ایک اور کر دے جے۔ تنویر پائی پتہ کی کر دے جے کسے نے نان چوڑ لیا کہ دیتے مجھے اگے جے پہنچ نے حرام، مجھے اگے حلال، انہاں دا دودھ نہیں جے پیندے، حرام چیز مجھے اگے حلال ہے۔ میرا گوانڈی ناراض ہوئے گا، میرا فلانا رشتہ دار ناراض ہوئے گا، میرے ویرا اس ناراضگی نو سمجھ قیامت دا دن ہوئے گا اللہ ناراض ہوئے گا، قیامت دا دن ہوئے گا میرا نبی ناراض ہوئے گا، قیامت دا دن ہوئے گا میرا نبی دھدکار دے گا، حوض کوثر تے میرا نبی نیڑے نہیں ہون دے گا۔ اے تے ناراضگیاں ویر دی ناراضگی، پھپھو دی ناراضگی، خالاں دی ناراضگی، تائے دی ناراضگی، ہمسائے دی ناراضگی، ساریاں ناراضگیاں لین واسطے تیار ہاں، پر اللہ ناراض نہ ہونا چاہیے، رب ناراض نہ ہوئے۔ آؤ پیغام دور نکل گیا، سبیلہ نہ لایا کر، دودھ نہ ونڈیا کر، آتے نو کادیاں خوشیاں چڑیاں ہوئیاں نے، دیگا نہ کھڑکائی جایا کر۔ حضرت سیدنا حسین رضی اللہ تعالیٰ عنہ خیمے دے وچوں باہر نکلدے نے، تلواراں چمک رہیاں نے، بجلی دی طرح پئیاں چمک دیاں نے۔ ادھر حضرت سیدنا حسین رضی اللہ تعالیٰ عنہ کلے، ادھر 6000 بے ایمان کمینے کواں لفظ کم نہیں، بے ایمان کواں لفظ کم نہیں، ظالم کواں تے لفظ کم نہیں۔ اللہ دی قسمیں
ظالم بھی تے انج دا ظلم نہیں کر دے، کافر بھی تے انج دا ظلم نہیں کر دے۔ 6000 بجلیاں چمک دیاں پئیاں نے، تلواراں پئیاں چمک دیاں جے، کلا نبی دا پھول جنوں نبی نے اپنا پھول کیا سی حضرت سیدنا حسین رضی اللہ تعالیٰ آپ نو 33 زخم لگ دینے، کوڑے تو میرا حسین زمین تے گردائے، انج کر کے آسمان وال میرا حسین منہ کر دائے، حسین میرا آسمان وال منہ کر کے تم یو لفظہ کیا کر، ویکھ میرے حسین نے کرب و بلا دے اندر کنوں پکارے آئے، میرا حسین کہیں دا لا الہ لا الہ لا الہ لا الہ، اللہ تیرے تو علاوہ کوئی معبود نہیں، اللہ تیرے تو علاوہ کوئی نہیں۔ حضرت سیدنا حسین رضی اللہ تعالیٰ آخر وہ بھی لمحات ہوندے نے، پڑھے نہیں جاندے لفظ، زبان تے لفظ جاری نہیں ہوندے، کیویں لفظ ادا کرا۔ ایک ظالم اگے پڑھدا ہے، حضرت سیدنا حسین رضی اللہ تعالیٰ شمرال جوشن ایک کمینیاں ظالمہ تینو اے دے تو پہلا موت آ جاندی، حضرت سیدنا حسین رضی اللہ تعالیٰ آپ دے سینے مبارک تے چڑھ کے آپ دا سر مبارک اتارے آ جاندہ ہے، حضرت سیدنا حسین رضی اللہ تعالیٰ آپ دا سر مبارک تن تے نالو جدا کر دیتا جاندہ ہے، کنہ درد ہوئے گا، کنہ دکھ سکینہ نو ہویا ہوئے گا، کٹا درد حضرت سیدہ زینب پہن نو ہویا ہوئے گا، کتنا درد پہنچیا ہوئے گا، لوگوں سن لو تیان نال۔ آخر او بھی لمحات ہوندے نے، حضرت سیدنا حسین رضی اللہ تعالیٰ آخر او بھی لمحات آئے، تن دے نالو سر نو جدا کر دیتا گیا ہے، حضرت سیدنا حسین رضی اللہ تعالیٰ آپ دا لاشا مبارک پیا ہویا ہے، آخر او بھی لمحات آئے، لوگوں سن لو تیان نال، حضرت سیدنا حسین رضی اللہ تعالیٰ آپ جدن شہید ہوئے نے، حضرت سیدنا عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہما آپ بیان کر دینے، دوپہر دا وقت مسند احمد اس حدیث نو صحیح سند دینار بیان کیتا گیا ہے، دوپہر دا وقت اکھے میں آرام پیا کرنا وہاں، آرام کر دیاں اکھے میں رب دے پیارے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم نو خواب دی حالت دے وچ ویکھنا وا، میرے نبی دے سر مبارک دے اندر کٹا مٹی پیا ہویا ہے، میرے نبی دے ہاتھ دے وچ ایک شیشی ہے، او دے اندر خون ہے، میں پوچھنا وا محبوب جی میرے ماں باپ تو اڈے تو قربان جان، اس شیشی دے اندر کی چیز جے؟ محبوب فرما رہے نے اے عبداللہ بن عباس میں حسین تے اونا دے ساتھیاں دا میں خون جمع پیا کرنا وا، میرے نبی نو کتنی تکلیف پہنچی ہے، میرے نبی نو دنیا تو گیا ہویا بھی کتنا درد پہنچیا ہے، قیامت دا دن ہوئے گا لوگوں جنہاں نے حضرت سیدنا حسین رضی اللہ تعالیٰ نو شہید کیتا، اونا تے رب دیاں لعنتاں اونا بے ایمانہ دے اتے، اللہ اونا دیا کرانو اگ دے نال پر دے وے، اللہ اونا دیا قبرانو اگ دے نال پر دے وے، جنہاں نے حضرت سیدنا حسین رضی اللہ تعالیٰ نو شہید کر چھڑیا۔ ہونے واپس قافلہ جدن مڑیا مدینے دی اندر فضائل صحابہ حافظ محمد زبیر علی زئی مشہور محدث محقق آدھنے حضرت سیدہ ام سلمہ رضی اللہ تعالی عنہ آپ نو پتا چلیا میرے بیٹے حسین نو شہید کر دیتا گیا ہے، میرے خاندان نو شہید کر دیتا گیا ہے،
حضرت سیدہ ام سلمہ رضی اللہ تعالیٰ عنہ سلام اللہ علیہ او کنیاں درداں پہنچیاں ہون گیاں آپ انج کر کے ہاتھ اٹھاؤں دیاں نے ہاتھ اٹھا کر کے کہیں دیاں نے اللہ انہاں دیاں کرانو آگ دے نال پر دے اللہ انہاں دیاں قبرانو آگ دے نال پر دے جنہاں نے میرے بیٹے حسین نو شہید کیتا ہے جنہاں نے میرے خاندان دیاں لوگاں نو شہید کیتا ہے لوگوں سن لو تیان نال اللہ دی قسمیں جنہاں نے بھی شہید کیتا میں لفظ کہن لگا واں نال آمین کہہ چھڑنا جنہاں نے حضرت سیدنا حسین رضی اللہ تعالیٰ عنہ شہید کیتا جیڑا تعامن دے اندر شریک ہویا جیڑا مشورے دے اندر شریک ہویا جس بے ایمان نے کسے قسم دا بھی حصہ لیا اللہ انہاں ساریاں دیاں کرانوں تے قبرانوں آگ دے نال پر دے حضرت سیدنا حسین رضی اللہ تعالیٰ آپ دی شہادت دے اندر جتنے شریک ہوئے ساننا وہ کوئی پاگل ہو کے مریا تے کوئی کسے حالت دے اندر ہو کے مریا امام سودی رحمت اللہ علیہ آدھر میں ایک مجمع دے اندر سان تو میں لفظ کہے میں کیا جنہاں نے حضرت سیدنا حسین رضی اللہ تعالیٰ انہاں نو شہید کیتا او پاگل ہو کے مریا یا سڑ کے مریا اس مجمع دے وچوں ایک بندہ بدبخت بولیا کمینہ بولیا بول کر کے کہنے لگا ممی شامل ساں قاتلان حسین دے اندر منو تے کچھ بھی نہیں ہویا حضرت سیدنا امام سودی رحمت اللہ علیہ کہندے نے اتنے اس نے لفظ کہے کار گیا کار جا کر کے اس نے ڈیوا بالیا ڈیوا بال دیا ہویا دیئے دی بتی نو درست کرن لگا تیلو دے کپڑیاں دے اتے گریا آگ لگ گئی تے اس آگ دے نال او بے ایمان فاصلے جہنم ہو گیا جننے سن سارے دے سارے جہنم رسید ہوئے حضرت حسین دے قاتل جہنم رسید اللہ ساڑیاں دلانو حضرت حسین دی محبت دے نال پر دے جی دے دل دے وچ حضرت سیدنا حسین دی محبت نہیں اللہ دی قسمیں او دا ایمان مکمل نہیں جے اللہ میرے سمیت ساریاں دیا دلانو حضرت سیدنا حسین دی محبت دے نال پر دے اللہ اہل بیت دی محبت دے نال پر دے اللہ قیامت دا دن ہوئے حضرت سیدنا حسین رضی اللہ تعالیٰ آپ دا ساتھ نصیب فرما دینا اللہ جتنے ویر تشریف فرمانے سب دا بیٹھنا قبول فرما بھائی محمد بلال اللہ اکبر تو آڈے سے پھلروان دا باسی پرسو ایکسیڈنٹ ہویا پرسو دی گل لے بھائی محمد بلال بھائی خرم دا کزن خالہ زاد ویر اللہ مردیاں دے اندر بھی تے جان تو ہی پونا ہے نا قیامت والے دن بھی تے زندہ تو ہی کرنا ہے نا اللہ بھائی بلال نو سید دے دے اللہ بھائی خرم دے کزن نو خالہ زاد ویر نو مکمل صحت یاب فرما اللہ اس مجلس دے وچ اگر کوئی ویرا بیمار ہے صحت عطا فرما اللہ تمام ویران دا آنا بیٹھنا قبول فرما اللہ اس مسجد نو آباد فرما اللہ جتنے اس کار دے نال جڑے نے انہاں دے گھرانو آباد فرما کاروباراں دے اندر مزید وسعت پیدا فرما یا الہ العالمین محترم حکیم عثمان صاحب انہاں دی محنت انہاں دی کاوش اس نو کوئی بندہ نہیں پہنچ سکدا اللہ حکیم صاحب نو صحت عطا فرما تندرستی والی لمبی زندگی عطا فرما اللہ انہاں دیا دینی خدمات قبول فرما حاجی مختار صاحب اللہ انہوں نے صحت عطا فرما ڈاکٹر مدثر الحق صاحب اللہ انہوں نے صحت عطا فرما بھائی زین العابدین دبئی تو اللہ بھائی نو صحت عطا فرما اللہ بھائی زین دے والد سرور نو صحت عافیت والی لمبی زندگی عطا فرما
بھائی محمد آصف رانا سمی اور دیگر جماعت دے ساتھی محترم ملک مقبول صاحب جتنی ساری جماعت دے ساتھی نے سارے دے سارے بیٹھے اللہ سب دا آنا بیٹھنا قبول فرما اللہ جتنے پریشان نے اللہ سب دیاں پریشانیاں دور فرما بھائی عثمان واللہ معاف فرما قبر نو وسیع فرما جنت دی قیاری بنا اللہ میرا اور تو آڈا خاتمہ بالایمان فرمائے بھائی عاقب سوکن ونڈ تو اللہ اپنی خاص رحمت دے نال بھائی نو معاف فرما قبر نو وسیع فرما وما توفیق الا